کدے میں بھل سکدا ہاں۔ ایہہ کتاباں تہاڈے واسطے نیں، جس دوست نوں جیہڑی کتاب چاہیدی ہووے لے لے۔ سائیں صاحب دے دو قصے نیں، اک تاں سائیں صاحب دے بارے چ۔ تے اس فنکشن دے وچ اک بڑی پیاری شخصیت تشریف فرما نیں تے اوہناں کولوں گل نہ کروائے میرا مطلب مقصد فوت ہو جائے گا۔ میں دعوت دیاں گا میاں آصف صاحب نوں، تشریف لیاؤ اپنی۔ کم پٹھا نہیں ہو جائے گا؟ آپے بول ہٹے سارے۔ میں پہلے کہہ بیٹھا ہاں، پہلے کہہ بیٹھا۔ پیڑ تے بعد جیہڑا ہوندا نا، اوہ پٹھا ہوندا، میں کول پیڑ ہے۔ آ جاؤ۔ گل ویسے عجیب و غریب جیہی ہے، مینوں وی کوئی مزہ نہیں آیا کہ جے اوہ گھمن صاحب خطاب فرما گئے، بٹ صاحب ہو گئے، سارے بابے ہو گئے، تے فیر ساڈی واری بندی نہیں۔ بہرحال، گل صرف اکو ہی کرنی آ میں، مردم شماری والی۔ مردم شماری والا بہت وڈا ایشو چلدا پیا اس ٹائم۔ اس توں پہلوں پنجابی نوں لہجیاں چ ونڈن دا اک مسئلہ سی، اوہ وی بڑا ساڈے لئی اک شدید مسئلہ سیگا کہ لہجیاں نوں چک چک کے زباناں بنائی جا رہیا سی۔ تے اس واری صادق آباد اک شہر آ جی، پنجاب دا سب توں آخری شہر۔ پچھلی مردم شماری چ اوہدی آبادی 2.25 لکھ سی، اس واری 1,86,000 رہ گئی۔ مظفر گڑھ ساڈا اک ضلع وا، اوہدی آبادی 1.5 لکھ گھٹا دتی گئی۔ یعنی کہ باقی علاقیاں دیاں آبادیاں ودھ رہیاں، ساڈی آبادی جیہڑی اوہ گھٹدی پئی ہے۔ ایہدے اتے اسیں اک درخواستاں دا سلسلہ وی شروع کیتا ہویا۔ اک ایپلیکیشن پچھلے دناں چ میں بھیجی سی کہ سانوں باقاعدہ ڈیٹا جیہڑا اوہ دیو حسب ضابطہ کہ کیویں تسیں ایہہ کیتا تے کتھوں کیہڑی آبادی کیویں ودھی ہے۔ تے اوہ اک سلسلہ جاری آ، ایہدے اتے وی سارے دوستاں نوں کوشش کرنی چاہیدی ہے۔ باقی پنجابی پڑھائی جد تک شروع نہیں ہوندی، جیہدے لئی اک گھمن صاحب دی قیادت چ تحریک جاری ہے، اس ٹائم تک مسئلہ حل نہیں ہونا۔ گھراں دے وچ وی ٹھیک آ، اک مسئلہ ہے کہ معاشیت نال، معیشت نال جوڑنا ایہنوں، معاشی مسئلے وی ہوندے آ، پر سندھ دے وچ جدوں پڑھائی جا رہی ہے سندھی اور پرائمری لیول تے پڑھائی جا رہی ہے تے سارے بچے سندھی بولدے آ، تے ساڈے پنجابی وی آ جیہڑے، اوہ وی سندھی پڑھدے وی آ، بولدے وی آ، لکھدے وی آ۔ تے اس لئی ایہنوں جلد ہی اسیں ہر تھاں تے ہر بندے نوں چاہیدا کہ اپنے MNA، MPA جیہدے نال وی ملاقات ہووے، جیہڑے افسر نال ہووے، اوہدے نال اکو ہی مطالبہ رکھیا جاوے کہ ساڈی جیہڑی پنجابی ہے ایہنوں پرائمری لیول تے کمپلسری بنایا جاوے تے ایہدے وچ پڑھائی شروع ہووے، تے فیر ہی ساڈا معاملہ جیہڑے اوہ اگے جا کے بہتر ہون گے تے حل ہون گے۔ باقی معاملات نال نال چلدے جاندے آ۔ سوشل میڈیا وی اک ٹول ہے، میڈیا دوسرا وی ہے، فلماں وی آ، ہن سکھاں دیاں فلماں نے بڑا اثر پایا، پر اصل معاملہ پنجابی پڑھائی والا جد تک حل نہیں ہوئے گا، اود تک کوئی وی بنے کنڈے سانوں لگن دی امید نہیں ہے۔